السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربيانا صغيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. جاءتكم موعظة، اے لوگو تحقیق آ گئی، موعظۃ من ربکم، نصیحت اللہ دی طرفوں اس قرآن دی صورت اندر، وشفاء لما فی الصدور، دکھاں بیماریاں دی شفا بن کے، وَهُدًى وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، اور ایک کتاب، ایک قرآن مجید ہدایت اور رحمت کا ذریعہ مومنہ واسطے اللہ نے بنا دیتا ہے۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا، بے شمار انگنت بے حد و حساب درود و سلام
آقائے دو جہان پیغمبر بے مثال صاحب شرف و کمال میری اور تساں دی جند جان پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو، بزرگوں، بھائیوں، محبت پیار لے کے آنے والے نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات ماؤں اور بہنوں، درد دل نال دعا گو ہاں کہ اللہ سب نہ دعانا بیٹھنا اپنی بارگاہ کے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ مبارکباد مستحق کو خوش نصیب آسی جتنا اللہ دا شکریہ ادا کریے اتنا ہی کم ہے کہ اس خالق و مالک نے ساڑیاں بدفعلیاں بدعمالیاں گناہ خطاواں غلطیاں دیکھن دے باوجود پھر انعام کیتا اور رمضان دیاں بہاراں ویکھنیاں نصیب کر دیتی ہے۔ دعا کرو اللہ رمضان المبارک کے اندر محنت کوشش کر کے رب دی رضا حاصل کرن دی توفیق نصیب عطا کر۔ آج دا عظیم الشان خطبہ جمعہ جس دا عنوان قرآن مجید فرقان حمید، اس کے نال دکھاں دا علاج کس طرح، ایک تو دوسرا انسان پریشان ہے، غم زدہ دکھا اندر، غمیاں اندر، پریشانیاں اندر مبتلا ہے، ہاسپٹل اندر سرجنہ کول، حکیمہ کول، طبیبہ کول دھکے کھا رہے ہیں ایک تو دوسرا انسان، کسی نہ کسی بیماری اندر، مشکل اندر، غم اندر مبتلا ہے۔ اس کی وجہ کی ہے لمحہ فکری ہے نا، سوچنے کی بات ہے۔ رمضان المبارک ہے، آج نہیں سوچا گے تو کدوں سوچا گے؟ اور بات یاد رکھنا سونیو، مت سمجھنا کہ شاید افطاری ہوئے گی، مسجد چو باہر نکلنا نصیب ہوئے گا۔ اسا اپنے کلہ نال ایسے واقعات سنے نے
مسجد سے انٹر ہوئے نے گمان بڑے بڑے لے کے، خیال بڑے بڑے لے کے، دلا اندر خواہشہ بڑیا بڑیا لے کے، پر عرش والے دی عظمت اور عہدے فیصلے اٹل نے لے کے ارادے کچھ نکلے نے، نماز پڑھ دیا مسجد سے بیٹھیا، آسمان تو موت کا پیغام آیا، روح پرواز کر جاندیاں نے، موت آ جاندی ہے، مہلتا نہیں ملیا کر دیا۔ سونیا فائدہ اٹھا، رب نے مال عطا کیتا ہے، ایدے تو فائدہ اٹھا، ارے نہ سمجھی بینک بیلنس بنا رہے ہیں، اولاد واسطے جائیدادہ بنا رہے ہیں، وراثتہ بنا رہے ہیں، اللہ دن رات ایک کر کے، قرآن بھلا کے، قرآن دی محبت بھلا کے، قرآن دی وفا بھلا کے، قرآن دی الفت بھلا کے، صرف مال، صرف دولت، اے سمجھ میں کہ میں اپنے واسطے ذخیرہ کر رہا، میں اپنے واسطے جمع کر رہا۔ سونیا یہ تیری غلط فہمی ہے، یہ تیری غلط سوچ ہے، یہ تیرا غلط مائنڈ ہے۔ کیوں؟ زندگی دا پتہ کوئی نہیں، تو آج دنیا تو چلا جائے، یہ دنیا دیا دولتاں تیرے کام آنیاں، ایرے کام آنیاں۔ اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ، ایک کیوے کام آنیاں نے، اس چیز دا بھی ذکر اللہ نے قرآن اندر جگہ جگہ تے دسیا، اے ذخیرہ کیوے کرنا، ذخیرہ کرنا، تجارت کرنی ہے، اور تیرے اصل کام کتھے ہونی ہے، اے بھی اللہ رب العزت نے دسیا۔ آئیے ذرا قرآن پاک کے الفاظات تے غور فرمان، اور اپنے دل و دماغ دیا تختیاں تے آج دا پیغام ذہن نشین فرما لینا، اور زندگی دی اندر چینجنگ لے کے آؤ، تبدیلی لے کے آؤ، اپنے دلانو بدلن دی کوشش کریے، اپنے آپنو بدلن دی کوشش کریے، اللہ رب العزت دے احکامات نو اپنے سامنے رکھ دیا ہویا، اس مالک نو راضی کر لئیے۔ آئیے قرآن پاک سنیے، مولا فرماندے نے، اللہ فرماندے نے فرمایا یا ایھا الناس قد جاءتکم، ذرا کھل کھلا جایا دے، ذرا لہلہا جایا دے، قرآن دیو پروانیو، میرے سونے سونے نوجوان ساتھیوں تے عزت تے احترام تے لائق پیارے بزرگوں، میری مسجد کی زینت تے رونق پر بننے والے سفید والا والے بزرگوں، میں مشکور ایک ایک شخص تھا جو مہمان بن کے آ رہے ہیں، اللہ رب العزت دا قرآن سنن واسطے آ رہے ہیں، اللہ دوسرا ساریاں دا آنا قبول فرما لوے۔ آج ذرا قرآن دے اینا مقامات تے غور کرتے جانا، فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ سبحان اللہ، قرآن میں تیری عظمت تو صدقے جان، صدقے قربان جاواں، اور جان دیو میں تے ہر گفتگو اندر، ہر خطبے اندر پیغام سنایا کرنا۔ آؤ نوجوانوں قرآن دے قریب آ جاؤ، آؤ قرآن نال محبتاں پا لو، آؤ قرآن نال الفتاں پا لو۔ سونیاں پریشان تد بھی غم اندر آ گیا، تد بھی تیرے اپنے
چھٹ گیا تد بھی بیگانے تیرے دشمن بن کے تد بھی اور تو کسے مشکل اندر تاوی کرزیاں نے کیڑے بالے تے تاوی سونے آنا قرآن دے قریب آ قرآن نال محبتاں پالا قرآن پڑھے گا تیرے دل نو سکون ملے گا اور میں یہ بات کہنی چاہنا سونے برکت دا ذریعہ قرآن ہے رحمت دا ذریعہ قرآن ہے بخشش دا ذریعہ قرآن ہے شفاواں دا ذریعہ قرآن ہے بنجر دل آباد کرم دا ذریعہ قرآن ہے بیماریاں مٹان دا ذریعہ قرآن ہے اللہ کرم وچ برکت حاصل کرم دا ذریعہ قرآن ہے گھر وچ رحمت دے فرشتے منگوان دا ذریعہ قرآن ہے کاروبار نو بڑھان دا ذریعہ قرآن ہے رب نو راضی کرنے دا ذریعہ قرآن ہے اپنی روح نو تازہ کرن دا ذریعہ قرآن ہے اپنے ایمان نو تازہ کرنے دا ذریعہ قرآن ہے قرآن اللہ اولاد نو فرما بردار بنان دا ذریعہ قرآن ہے اولاد نو صدقہ جاریہ بنان دا ذریعہ قرآن ہے قرآن دے قریب آتے سینا ذرا اے دینا محبتاں پاتے سینا ذرا اے دینا الفتاں پاکے ویکتے سینا اور اے دی عظمت دا عالم کی ہے اے دے مقام دا عالم کی ہے اللہ نے اینو نشانہ عطا کی دیا نے اللہ نے اس کتاب نو مقام عطا کی دینے اللہ نے اس کتاب نو بلندیاں عطا کی دیا نے جتے سونیا اور لاہور دیو باسیو رشید پورے دیو ساتھیو یار جتے اللہ نے اس کتاب نو مقام عطا کی دینے ہوتے اللہ نے اس کتاب نو پڑھن والے نو دنیا آخرت وچ عزتاں عطا کیتیاں نے اس کتاب نو پڑھن والے نو بھی اللہ رب العزت نے عزت اور مقام عطا فرمائے نے اللہ اور دل دے دکھ نالے بات کرنی چاہنا میرا جی کر رہے باتیں تو شروع کرا اللہ ایک باپ والدین نے اینا دی خواہش ہے میرا پتر ڈاکٹر بن جائے میرا بیٹا جناب ڈاکٹر بن جائے میرا بیٹا پروفیسر بن جائے میرا بیٹا انجینئر بن جائے میرا بیٹا کو نوکری لگ جائے اللہ پروانے قرآن دے اس اولاد نو دور رکھیا اس قرآن تو دور رکھیا پیسہ بھی لاندے رہا ڈاکٹر بنا دیا کروڑا روپیہ خرچ کر دے رہا انجینئر بنا دیا کروڑا روپیہ خرچ کر دے رہا اپنے بیٹے نو نوکریاں لوان دیا کتے رشوتاں دی دیا کتے انہوں پڑھان دے پیسے خرچ کر دے رہا یار ساتھیو کدی اس اولاد نو قرآن نہیں پڑھایا کرو کیوں سونیا تو دنیا تو ٹر جانا کتے ایسا نہ ہوئے تیری زندگی بیٹے نو قرآن پڑھا دیا تیری زندگی اپنے بیٹے نو قرآن تو دور رکھ دیا لنگ جاوے اپنے بیٹے نو انجینئر تے ڈاکٹر بنا دیا لنگ جاوے تو دنیا تو جاوے تیرا پتر تیری قبر دے جا کے چپ کر کے کھڑا رہے انہوں دعا بھی منگنی نہ آوے اولاد نو قرآن پڑھا اولاد فرما بردار ہوئے گی اولاد نو قرآن پڑھا تیرے دنیا تو جان تو بات تیرے واسطے صدقہ جاریہ ہوئے گی اللہ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اور لوگوں دکھاں دا علاج قرآن وچے غمہ دا علاج قرآن وچے ذرا دھیان کرتے جایا دے عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اللہ جتے مردے کلندر لیٹے آئے جی قبر دے کروڑا رحمتہ نازل فرما دے وے اللہ باپ دے ایسرا 5 بیٹے نے غالباً 5 بیٹے نے باپ نے ایک بیٹے نو ڈاکٹری واسطے فکس کر لیا ایک بیٹے نو جناب فلاں سکول اندر داخل کروایا ایک نو فلاں
سکول اندر داخل کروایا، میرا بیٹا ڈاکٹر بن جائے، میرا بیٹا انجینئر بن جائے۔ اے جناب ایک دا نام عبد المنان ہے، اے عبد المنان جیڑا اللہ اے بچارہ ذرا کو تھوڑا جا کمزور ہے تے اینو نکمیاں سمجھیا جاندا ہے۔ اکثر میرے تیرے کرام دروی تے ہوندے نا جیڑا کو مزدور ہوے، جیڑا کو جناب تھوڑا جا بیمار ہوے، والدین آندے نے اس نو جا کے مسیتے چھڈاؤ، اینو مولوی کول چھڈاؤ، اینو کاری کول چھڈاؤ۔ سونیا کدی کدی اج وی تے ہوندا نا کاری اونوں قرآن پڑھاندا تے او دی زندگی سوار دیندا ہے۔ اللہ اینو مولوی کول چھڈاؤ، اینو کاری کول چھڈاؤ، کیوں ساڈے غم مک جان گے۔ اللہ دوسرے پتراں جڑے کام کرن والے سن انہاں نو اچھیاں جگہ سمجھ کے اچھیاں جگہ تے داخل کرواندا، نکمے نو مسیتے چھڈ آوندا۔ اللہ کرنیاں میرے مولا دیاں، باپ فوت ہو گیا، عبد المنان نو مدرسے چھڈ دتا گیا۔ عبد المنان ٹوٹیاں صفاں تے بیٹھ کے رب دا قرآن یاد پیا کردا، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ عبد المنان قرآن یاد کرن لگ پہ آئے، رب دیاں کرنیاں عبد المنان قرآن دا کاری بن جاندا ہے، عبد المنان قرآن دا حافظ بن جاندا ہے۔ باپ فوت ہو گیا، باپ دنیا تو گیا، ماں نو خواب آئی ہے، ماں نے خواب اندر ویکھیا اللہ اپنے خاون نو ملی ہے تے پوچھے آپ کس طرح دے سلوک کیتے گئے نے، کیویں دا برتاؤ کیتا گیا تے باپ آندا اکو پتر اج میرے کم آیا، چارے دے چارے نکمے نکلے نے۔ ماں نے آکھیا گل کی ہے تے کہہ لگا میرے تے اللہ ناراض سی، میرے تے رب دی پکڑ سی، میرا پتر عبد المنان قرآن پڑھتا سی، او دی وجہ تو اللہ نے پکڑ دور کر کے تے میرے تے اپنی رحمت دا نزول فرما دیتا ہے۔ ایک قرآن دیا پر اللہ آج کی ہے نوجوان ہر کسی دے ہاتھ دے اندر موبائل انٹرنیٹ والا، گھر دے اندر سونیا بیماریاں آ گئیاں، کسے نو شوگر ہے، کسے نو ہیپاٹائٹس ہے، کسے نو کینسر ہے، کسے نو کوئی بیماری ہے، ہر کوئی کسے نہ کسے بیماری اندر مبتلا ہے۔ اللہ کیوں وجہ کیے انہیں قرآن بلایا تے کیبل نال پیار شروع کر دیتا، انہیں قرآن بلایا، میرے نبی نے فرمایا رات نو سوندیاں قرآن پڑھو، انہیں سامنے ڈرامہ لا لیا، انہیں بچے بھی بیٹھے، انہیں بیوی بھی بیٹھی ہے، ڈرامہ بیندیاں سوندا پیا، فلمہ بیندیاں سوندا پیا۔ آج دا نوجوان رات سوندا ایدہ ککھ نہ رہ جاوے، ایدے پلے کچھ نہ ہوئے، ایدہ انٹرنیٹ دا پیکج نہیں مکنا چاہیدہ، ایدی ایف بی چلنی چاہیدی، یوٹیوب چلنا چاہیدہ، ایدے قرآن چھڑیا انٹرنیٹ نہ محبتہ پا لیا، ایدے قرآن چھڑیا ایدے وی سی آر نہ محبتہ پا لیا، ایدے قرآن چھڑیا ایدہ دنیا دے کھیل تماشیاں نہ جناب محبتہ پا لیا۔ قرآن نالے دا پیار ختم ہو گیا، آؤ نا قرآن دکھاں دا علاج، قرآن بیماریاں دا علاج آگے چلتے جائیے نا۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اماں جی عائشہ کی انہیں دسا لگا کہ قرآن بیماریاں دا علاج کی دے اندر، بیماریاں دا علاج قرآن اندر،
غماں دا علاج قرآن اندر، غربتاں دا علاج قرآن اندر، معیشت دی کمزوری دا علاج قرآن اندر۔ حتیٰ اللہ اے بات سمجھان لگا، ذرا دھیان کر دے ڈایا جے، اما جی عائشہ فرماندیاں نے فرمایا نبی علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام تے جس ویلے بیماریاں آ جاندیاں، آپ تے بخار آ جاندا، آپ بیمار ہو جاندے، تے میرے آقا قرآن پڑھ کے اپنے آپ نو دم کر دے تے اللہ شفاواں عطا فرما دیندے۔ اللہ نے تیرے گھر وچ قرآن رکھیا، تیرے سامنے کتاب رکھی، تے تو گیا ڈاکٹر کول، تو گیا حکیم کول، تو گیا طبیب کول، او دیاں دوائیاں کھاندا رہیا، پروانے قرآن دیو جان دیو۔ قرآن پڑھن دی وجہ تو اللہ ہر بیماری نو دور فرما دیندے، ہر بیماری دا شفا کدے اندر؟ قرآن اندر۔ اور کدی کامل یقین بناتے صحیح، کامل یقین بناتے صحیح، کدی اپنا ایمان دے پختہ کرتے صحیح۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، فرمایا کل قیامت کا دن ہوئے گا، اللہ رب العزت 70,000 بندے ہونگے، انہاں دی جماعت ہوئے گی، تے اللہ انہاں نو بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ میرے آقا فرماتے نے اللہ جی وجہ کی ہے، کیڑی ایسی خوبی ہے انہاں دے اندر؟ فرمایا انہاں دے اندر خوبی ایویں، انہاں نو کوئی غم پہنچدا سی، کوئی پریشانی پہنچ دی سی، تے انہاں دا یقین میری رحمت تے سی، میرے قرآن میرے ذکر تے سی، اے دم کیتا کرتے سال، اے ڈاکٹراں کول، طبیباں کول، حکیماں کول، ہسپتالاں دے چکر نہیں سن لاندے۔ آج انہاں دنیا اندر یقین کیتا، میری رحمت تے یقین کیتا، آج میں انہاں نو بغیر حساب تو جنت دا داخلہ عطا کر دیواں گا۔ دنیا اندر بھی شفاوا تے آخرت اندر بغیر حساب تو بولو تے صحیح جنتا، بغیر حساب تو جنتا۔ دنیا اندر شفاوا گلاں ذرا پلے بن لیا جے، اللہ اللہ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا پڑھتے کی نے، آپ دم کیویں کردے نے، تے قرآن دی کیڑی سورت پڑھ کے دم کردے نے؟ آپ پڑھتے قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ پڑھ کے اپنے آپ نو دم کر دے تے اللہ بیماریاں دور فرما دے۔ اگلی گل بات سمجھتے جانا ذرا، بیماریاں دور، دکھ دور، غم دور،
حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ، جناب ابو سعید خدری اس روایت دے راوی نے میرے آقا علیہ السلام دے صحابہ دا لشکر نکلیا، لوگوں بیماریاں دا علاج قرآن اندر، ہن میں دوسری گل دسن لگا وا، دکھاں دا علاج قرآن اندر، غماں دا علاج قرآن اندر، میرے پاک پیغمبر دے پروانے اج لشکر نکلیا، چلدیاں چلدیاں انہاں نوں بھوک نے ستایا، پیاس لگ گئی، بھوکاں لگ گئیاں، اج جناب ایک بستی آئی ہے، اس بستی دا دروازہ کھٹکھٹایا، ایک گھرانے دا دروازہ کھٹکھٹایا گیا، دوسرے تے دستک دیتی گئی، جناب گھروں باہر آیا آن والا، اینا کہ اسی مہمان اسی مسافر سانو کھانا کھلایا جاوے، ساڈی کو خاطر مدارت کیتی جاوے، انہاں کہتا ہے کتھوں مولوی آ گئے نے، اٹھ کے نکل جاؤ، کوئی تواڈے واسطے کھانا نہیں، وڈے مولوی تے ویکھو فلاں تے یہ جویں آج کل دا دیر بن گیا، اللہ فرمایا جاؤ چلے جاؤ، اے میرے آقا علیہ السلام، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دے اے جانثار، اے وفادار، میرے نبی دے پروانے، میرے نبی دے غلام، چلدیاں چلدیاں رات دا ویلا تے بستی تو باہر جا کے خیمہ لا لیا، ڈیرے پا لیا تے رات بسر کرن لگے، تے مرضیاں میرے مولا دیا، جدو رب نے دسنا ہوئے کہ جڑا قرآن والے نال، جڑا نبی دے غلاماں نال انج کرے، میں انہوں پھر کیویں ازمیشاں وچ پانا، کیویں مصیبتاں وچ پانا وا، اللہ اے جناب بستی دا سردار ہے، تے انہوں خطرناک سپ نے ڈنگ مار دیتا، ان جناب حکیم ہوندے نے پہ، ان معالج آ رہے نے، علاج کرنے والے آ رہے نے، سردار تڑپتا پیا کہ کسے طریقے درد ختم کی جاوے، اینا جناب ویکھیا، اینا کدی حکیم آوے، کدی ڈاکٹر آوے، آرام نہیں پیا آؤندا، جو کسے نے آکیا اور راتی جیڑے مولوی آئے سن، کوئی جا کے انہوں لب کے لے آؤ، کہاں لوڑ مولوی آتی، اللہ انہوں لب کے لے آؤ، اور جناب تلاش کر دیاں لب دیاں، تلاش کر دیاں بستیوں باہر نکل گیا، تے جا کے کہنے لگے اے معاملہ بن گیا، تے نبی دے پروانے آکھیا اسی علاج بھی کرانگے پر معاوضہ بھی لوانگے، پیسے بھی لوانگے، معاوضہ بھی، جڑا انج کرے میرے نون جی ہونی چاہیے، اللہ تے انہاں کیا اسی پیسے بھی لوانگے تے آکے دم بھی کرانگے، اسی جناب علاج بھی کرانگے، تے نبی دا پروانہ آیا، اور جدا علاج ڈاکٹر نہ کر سکے، جدا علاج حکیم نہ کر سکے، جدا علاج معالج نہ کر سکے، میرے نبی دا غلام آیا، انہیں قرآن پڑھ کے دم کیتا کہ رب نے شفاواں عطا کر دیتیاں نے، شفاواں کی اندر قرآن اندر، اللہ شفاواں دا ذریعہ قرآن، دکھاں دا علاج قرآن، غماں دا علاج قرآن، بیماریاں دا علاج قرآن، سبحان اللہ، سبحان، بکریاں لیا معاوضہ لیا، میرے نبی پاک کو حاضر ہو گئے، تے فرمایا سونیا اے بکریاں لے کے آیا ماں، دسو میرے واسطے حلال بھی ہے کہ نہیں، تے میرے آقا فرماتے نے انہوں کھاؤ پیو موج کرو تے میرا حصہ بھی مینوں دے دیو، اللہ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماتے ہیں پروانیاں
تے دسو تے پڑھیا کی سی او تے قرآن دی کیڑی سورت پڑھی سی آندا سونیا میں پڑھیا الحمدللہ رب العالمین میں قرآن دی یہ سورت پڑھ کے دم کیتا تے رب نے انہوں فوراً شفاواں عطا کر دتیاں اللہ نے شفا دے دی اللہ اللہ سونیو آؤ نا ذرا پروان دکھا دا علاج میرے آقا علیہ السلام حضرت ابراہیم خلیل اللہ پیغمبر اند جناب سارا علاقہ نا دشمن بنے اپنے بھی دشمن بیگانے بھی دشمن آگ وچ سٹن لگے نے تے جناب اینج کر کے نبی ابراہیم نے نظراں ماریاں دکھ آ گئے نا دکھ بولو تے صحیح آ گئے گل سمجھانی چاہ رہے ہیں دکھ آ گئے پریشانیاں آ گئیاں اور جدوں بیگانے دشمن ہون ایس کتاب دیو تن والے دی قسم اینا دکھ نہیں ہوندا جدو اپنے دشمناں دی صف وچ شامل ہو جان تے پھر دل ٹوٹ جاندے نے دل پریشان ہو جاندے نے دل غم زدہ ہو جاندے نے کیوں جنہ تے مان ہوئے جنہ تے بھروسہ ہوئے او اپنے ڈنگ مارن او اپنے جناب سازشاں کرن او اپنے جناب تکلیفاں تے دکھ دین تے پھر زیادہ دکھ ہویا کردا تے اللہ فرماندے نے او میرے بندیوں جے تواڈے اپنے بھی دشمن بن گئے نے تسی میرا قرآن پڑھتے جاؤ تے میں تواڈیاں حفاظتاں کردا جاواں گا میں تواڈیاں حفاظتاں کردا جاواں گا اللہ نبی ابراہیم نے نظراں ماریاں ویکھیا تے دشمناں دی صف وچ اپنا سکا باپ بھی کھڑا اپنے رشتہ دار بھی کھڑے نے تے اج جناب اگ وچ سٹن لگے نے اگ وچ سٹن لگے نے تے میرا ابراہیم خلیل اللہ او تے جناب اپنی زبان وچوں پڑھتے نے ادھروں فرشتے آ رہے نے ادھروں فرشتے آندے نے پہ مدد واسطے تے نبی ابراہیم کی آندے نے حسبی اللہ حسبی اللہ حسبی اللہ اے پڑھتے نے کہا تے میرے مالک نے پھر آپ مدداں کی دیاں 40 دن رہنے تے رب نے اپنے نبی خلیل اللہ دا ایک وال بھی سڑن دیتا نہیں سڑن دیتا اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بدر دا مارکا ہویا بدر دا مارکا ہویا میرے آقا علیہ السلام اللہ نے فتح عطا کی تھی تے اے جیرے مکے والے نے اے جس ویلے مکے تک پہنچے تے انہاں دے دل وچ خیال آیا شیطان نے ابھاریا کہن لگا تواڈے کول طاقتاں وی نے محمد صلی اللہ علیہ وسلم اور او دے ساتھیاں کول نہ تے کوئی نیاں دولتا نہ کوئی اسلحہ پر اینو کی پتا ہوئے نبی تے یارا کول قرآن جیسی طاقت موجود ہے قرآن جیسی طاقت موجود ہے اللہ تے جس ویلے انہاں صلاح کیتی آندے نے سی دوبارہ حملہ کرانگے دوبارہ جا کے حملہ آور ہوانگے تے میرے پیغمبر تک اے جناب خبرہ پہنچیاں تے میرے آقا دے پروانے پریشان ہو گیا
میرے نبی دے پروانے پریشان ہو گیا. اللہ پریشانیاں چھا گئیاں, پریشانیاں ڈیرے پال ہے کہ مکے والے ہن دوبارہ حملہ آور ہون گے, مکے والے ہن دوبارہ حملہ کریں گے, اور نقصان ہوئے گا, اور جانا ضائع ہو جان گیا. اللہ اس موقع تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے قرآن پڑھن دا حکم دیتا. فرمایا دکھ نہ کرو, غم نہ کرو, فرمایا پڑھو فقل حسبی اللہ. سبحان اللہ. فرمایا پڑھو فقل حسبی اللہ. تے انہاں قرآن پڑھیا, قرآن تے اے لفظ پڑھے نے, تے میرے مالک نے اس دکھ اس مصیبت نو اپنی رحمت نہ ٹال دیتا ہے. سبحان اللہ. دکھاں دا علاج بولو, دکھاں دا علاج قرآن اندر. اللہ قرآن پڑھیا کرو. سبحان اللہ سبحان اللہ. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے نے, فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ او دے نال اللہ دے رسول محبت کرن, پیار کرن, او بندہ قرآن دی تلاوت کثرت نال کریا کرے. گل کی سمجھ آ رہی ہے؟ کی مانا کہ جیڑا چاہتا ہے اور جتے نال علاقے دا کونسلر وہ تھوڑی جی اپنی الیک سلیک رکھے, او دے نہ محبت رکھے, او جگہ جگہ تے پیندا تے اپنی زبان وچوں آندا, او کو کام ہویا تے دسیا لے کونسلر نال تعلق ہے اپنا, ایم پی اے نال تعلق ہے, چیئرمین نال تعلق ہے, ایم این اے نال تعلق ہے. اللہ دی عظمت تو جگ وارا جدا تعلق مدینے والے مصطفیٰ نال ہوئے, اور جدا تعلق عرش والے نال ہوئے, یہ تعلق بھی بنے گا کیویں؟ میرے آقا فرماندے نے جیڑا قرآن پڑھدا ہے, کثرت نال تلاوت کردا ہے, اللہ دے رسول دے نال پیار فرماندے نے, پیار کرتے رہو دے نال. جیڑا قرآن دا ایک حرف پڑھدا ہے, قرآن دا ایک حرف پڑھدا ہے عام دنوں دے اندر, فرمایا اللہ اونوں ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا کر دیندے نے. 10 نیکیاں. اے تے رمضان دیاں کڑیاں نے, اے تے رمضان دا مہینہ, اے دے اندر تے ایک نیکی دا اجر 700 گناہ تک بڑھا دیتا جاندا, 700 گناہ تک بڑھا دیتا جاندا. اللہ قرآن کیسی کتاب ہے. حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ, اللہ جتھے لیٹے قبر منور کر دے, انہاں نو جیل ہو گئی, علاقے دے جناب بادشاہ نے جیل وچ بند کر دیتا. ویر نالے سکا بڑا نالے انہاں نو جیل وچ بند کیتا گیا. تے میں پڑھ رہا سا جیل وچ اینا 86 دفعہ کو پورا قرآن زبانی اپنے پیر نو سنان دے رہے. 86 دفعہ. اللہ اگلی گل سنو, اور زندگی دا کی پتہ کی پروسہ زندگی دا. 86 دفعہ قرآن سنایا تے 27ویں دفعہ قرآن سنان دینے پہ, تے سورۃ القمر دیاں آیتاں پڑھ دینے پہ, تے آسمان تو موت دا پیغام آ جاندا ہے.
امام ابن تیمیہ جدا قصور سی او قرآن پڑھاندا سی، جدا قصور سی او حدیثاں پڑھاندا سی، او اج جیل وچ قرآن پڑھدیاں قرآن سنادیاں عرش والے نوں پیارا ہو گیا ہے۔ تے قیامت دا دن ہوئے گا، امام ابن تیمیہ رب دی عدالت وچ قرآن پڑھدا ہی آوے گا، قرآن پڑھدا ہی آوے گا۔ تے میں پچھلے جمعے دسیا ہے قیامت والے دن قرآن سفارشی بن جائے گا، قرآن سفارشی بن جائے گا، قرآن سفارشی بن کے آئے گا، رب دیاں عدالت اندر سفارشی بن کے آئے گا۔ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں، فرمایا ہن ذرا تربیہ دے، فرمایا قیامت والے دن اللہ قرآن دے کاری دے والدین دے سر تے عظیم الشان عزت و عظمت والے تاج پہنا دے گا، تاج پہنائے گا۔ اللہ قرآن دے کاری نو عزت دین گے، عظمت دین گے، اے دے گناہ معاف کر دین گے، تے قرآن آئے گا آکھے گا اللہ اینو اور عزت عطا کر، اللہ اور دے دین گے، اے آکھے گا اللہ اور عطا کر، اللہ اور دے دین گے، اے آکھے گا اللہ اور عطا کر۔ اللہ فرمان کے او قرآن دیا کاریا جنت وچ داخل ہو جا، قرآن پڑھدا جا، منزلہ طے کردا جا، جتے قرآن دا آخری حرف آوے اس آخری حرف دے مقام تے میں تیرا جنت اندر خوبصورت محل تیار فرما دیتا ہے۔ جنت جان دا ذریعہ بولو قرآن۔ دل سخت ہو گیا، دل بنجر ہو گیا، نماز پڑھتا ہے اینو لذت ہی نہیں ہوتی، قرآن پڑھتا ہے دل ہی نہیں کرتا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام میرے آقا کو ایک پروانہ آیا تے آکے آندہ سونیا دل بڑا سخت ہو گیا، تے میرے آقا فرماندے نے جے دل سخت ہو گیا ہی تے قرآن پڑھیا کر، اللہ تیرے دل نو نرم فرما دیں گے، تیرے دل نو نرم فرما دیں گے۔ سونیا قرآن کتھوں پڑھا؟ فرمایا پڑھیا کر قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ فرمایا قرآن دی اے سورت تم پڑھیا کر، تیرے دل نو عرش والا آپ نرم فرما دے گا۔ اللہ فرمایا تیرے دل نو او عرش والا آپ نرم فرما دے گا۔ تے میرے بابا جی تڑپے فرماندے نے ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیا۔ قرآن پڑھنا ایک ایک حرفوں دے دے نیکیاں نے مل دیا، ہندیاں نے دور جو سیاہیاں نے دل دیا، جنتیاں حوراں ویکھ ویکھ، جنتیاں حوراں ویکھ کے کھل دیا۔ اللہ نے قسمت تیری چنگی بنائیا، اے چٹھی سرور احمد نو آسمانوں آئیا۔ مل کے
کہہ دیو اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی تے میری بہنا نہیں میری مائیں تے بہنے تمہیں ذرا سن کے لے جا ذرا تمہیں پلے بن کے لے جا آج دی ماں بہن بیٹی ایک کردی کی ہے گھر وچ بچہ او دے سامنے گانے گاندی ہے اے جناب کم کاج کر رہی ہے موسیقیاں گاندی ہے اے اپنے گھر وچ فارغ ہے تے ڈائجسٹ پڑھدی ہے اے نہ جناب رسالیاں نو پڑھدی ہے سن لو دھیان کر لو قرآن پڑھیا کرو قرآن دے مطالعے کریا کرو رب برکتاں پاندا ہے اولاداں نو نیک کردا ہے رب رحمت فرشتے بھیج دیندا ہے کھول کے کن سن لے میری بہنانی کھول کے کن سن لے میری بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی سدا اس دنیا تے بیٹھ نہیں رہنانی ویکھ اج کل موت سر اتے آئی چٹھی آسمانوں سرور اتے آئی چٹھی آسمانوں سرور اتے آئی ذرا آخری گل پلے بن رہا جے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا جڑا بندہ جڑا مومن قرآن پڑھتا ہے او دی مثال انجے جویں مالٹا ہوندا فرمایا او اندروں کھاویے او دا ذائقہ بھی سونا تے باہروں دی خوشبو بھی پیاری ہویا کردی ہے فرمایا جڑا مومن قرآن نہیں پڑھدا او دی مثال کھجور دی طرح جیڑی کھان اندر میٹھی ہے پر باہروں دی خوشبو کوئی نہیں اللہ فرمایا جڑا منافق ہوئے منافق قرآن پڑھتا ہے وہ دی مثال میرے آقا فرماندے نے اللہ جڑا منافق قرآن پڑھتا ہے جڑا منافق قرآن نہیں پڑھتا میرے آقا فرماندے نے جڑا منافق قرآن نہیں پڑھتا وہ دی مثال تمے دی طرح جڑا باہروں بھی کوڑا ہے تے اندروں بھی کوڑا ہے جڑا منافق ہوندے باوجود قرآن پڑھتا ہے میرے آقا فرماندے نے وہ دی مثال پھول دی طرح ہے جڑا کھان اندر کڑوا ہے پر او دی خوشبو بڑی ہویا کردی ہے اللہ قرآن پڑھیا کرو سونیو رمضان دا مہینہ قرآن پڑھیا کرو قرآن دلاں دی دنیا بدل دیندا قرآن دل دے غم تبدیل کر دیندا قرآن دل دے دکھ بدل دیندا میرے نبی دا ایک پروانہ اللہ نام حضرت فضیل بن عیاض رضی اللہ تعالی عنہ اے وقت دا ڈاکو تے چور بن چکے ہیں اللہ اسلام قبول نہیں کیتا رب توجہ کرتے جایا جے دھیان کرتے جایا جے فرمایا اے ڈاکو بن چکے ہیں چور بن چکے ہیں لوکاں دے مال لوٹدا ہے لوکاں دے ڈاکے بندا ہے لوکاں دیاں عزتاں تے حد بندا ہے لوکاں دے مالاں تے حد بندا ہے ایک رات دا ویلا تے فضیل اٹھ کر کے ایک بڑا پیارا جا گھر بنیا ہویا اے جناب ایتھے ڈاکا مارن واسطے اس طرح سیڑھی لا کے چڑھ کے نے ویکھیا اندر ویکھاں گھر والے ستے نے کے جاگتے نے پیا اے سامنے ویندا اللہ اندر چاتیاں پائیاں نے تے رات دا ویلا تے ایک رب دا ولی اٹھ کے رب سامنے کھلو کے تے قرآن پیا پڑھدا ہے ایک قرآن پیا پڑھدا ہے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے تے فضیل نے قرآن سنیا تے دل دی دنیا بدل گئی ادھر او رات ویلے قرآن پڑھدا پیا ادھر رات ویلے ڈاکا مارن آیا تے قرآن سنتا پیا اللہ لوگوں گل سنیا تے ذرا انہیں توبہ کر لئی
اے اوتھوں ہی اتریا تے واپس چل پیا تے دل وچ آسمان والے نہ تالا ملا لیا آندا عرش والیا ہن تک میں ڈاکے مارتا رہیا ہن تک میں چوریاں کردا رہیا ہن تک میں لوکاں دیاں عزتاں لٹدا رہیا ہن تک میں لوکاں دے مال لٹدا رہیا وا رستے اندر نالے چلدا پیا تے نالے معافیاں پیا منگدا لوگوں قرآن پڑھن سنن دی وجہ تو اونے پڑھیا اے دیاں چوریاں مک گئیاں اینے سنیا اے دے ڈاکے مک گیا جیڑا چور سی جیڑا ڈاکو سی جیڑا لٹیرا سی او محافظ بنن دیاں دعاواں پیا کردا رستے اندر ایک قافلہ پیا آوندا قافلے دے اندروں لوگ گلاں پہ کردے نے او ذرا دھیان نال جایا جے او ذرا غور کر کے جایا جے ایک بڑا بڑا ڈاکو جے جدا نام فضیل ہے او دے کولوں بچ کے جایا جے اللہ تے فضیل نالے رو پیندا ہے نالے اکھاں ڈول پئیاں فضیل دا دل پر آیا اکھاں چوں آنسو نکل آئے تے فضیل آندا او قافلے والیو ہن تک جیڑا فضیل لوکاں نوں ڈاکے ماردا سی لوکاں دے مال ہڑپ کردا سی لوکاں دے گھراں وچ چوریاں کردا سی اج اس فضیل نے ذرا تڑپ جایا جے اج اس فضیل نے رب دا قرآن سنیا تے اوہی فضیل اج لوکاں دے مال دا محافظ بن چکیا ہے قرآن پڑھن سنن دی وجہ تو دلاں دے دکھ غم گناہ ختم دلاں دے دکھ غم گناہ بولو تے صحیح ختم او تو گناہگارے تے قرآن ہی پڑھی جا اللہ تیرے گناہاں نوں معاف فرما دیں گے اللہ تیریاں غلطیاں معاف کر دیں گے قرآن پڑھیا کر قرآن نہ دل لایا کر سونیا رمضان دا مہینہ آیا اے دی قدر کر لے اے دے نہ محبت کر لے اللہ ایک شعر بڑی پیاری ترجمانی کر گیا ذرا دل تے ہاتھ رکھ کے سن لیا دے اللہ دا کیے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے ماہ جنہوں خوشی ہے نا وہ بولے صرف اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو ماہ رمضان اور اگلی گل تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے تیری ہر رات پیاری ہے تیرا ہر دن نرالا ہے تجھی میں آیا ہے رب کا قرآن تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے جھڑ جائیں گے گناہ بڑے کی نیکیاں تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو
तू प्यारा सबको, तू प्यारा लगता है कहे सुभान अल्लाह। अगर अच्छा लगे पता चल जाए हुजूर दे नौकर ते रमजान दे दीवाने बैठे ने मिल के कहो सुभान अल्लाह। प्यारा रब को, तू प्यारा सबको, तू प्यारा रब को, तू प्यारा सबको, तू प्यारा रब को, तू प्यारा सबको। हो तुझ पे कुर्बान, हो तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान, हो तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान। तेरा मुबारक हो, रखेंगे रोजे पढ़ेंगे कुरान, तेरा आना मुबारक हो। एक और शख्स तो पिया उन्हें अपनी मोहब्बत का ऐलान किया रमजान के लोग मोहब्बत शौक अंदर वो की अंदर मेहमान रब दा, मेहमान रब दा महीना है यारो, मेहमान रब दा, मेहमान रब दा महीना है यारो। बख्शिश दा आला खजीना है यारो, मेहमान रब दा महीना है यारो। बख्शिश दा आला खजीना है यारो। लुट लो बहारा, लुट लो बहारा, रमजान आया, रमजान आया। दुआ करिए हो महीना ही होवे, दुआ करिए हो महीना ही होवे, दुआ करिए हो महीना ही होवे। मक्का भी होवे मदीना भी होवे, दुआ करिए हो। जरा मक्के मदीने जाना चाहता है सिर्फ वो तड़पेगा ध्यान कर लिया जे दुआ करिए हो। एक कबूलियत दियां कड़ियां ने मालिक कबूल करने वाला अल्लाह सारे मक्के मदीने बुलाए। दुआ करिए हो महीना ही होवे, मक्का भी होवे मदीना भी होवे, मक्का भी हो ठंड पै जाती है, मक्का भी होवे मदीना भी होवे। लुट लो बहारा, लुट लो बहारा, रमजान आया, रमजान आया। अफ्तारी दे वेले समझन खजूरा, अफ्तारी दे वेले समझन खजूरा। जन्नत च मिल सोनी अहूरा, तारी दे वेले तोहफा ले जो गिफ्ट ले जो रमजान दा। अफ्तारी दे वेले समझन खजूरा, अफ्तारी दे वेले समझन खजूरा। जन्नत च मिल सोनी अहूरा, जन्नत च मिल सोनी अहूरा। लुट लो बहारा, लुट लो बहारा, रमजान आया, रमजान आया। अल्लाह कुरान की मोहब्बत तड़प और उल्फत नसीब फरमाए, कुरान की लज़्ज़त नसीब फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। ये आप सबको देखे, आप सबको देखे, कोई बटन ना ऐसे चलेगा।